اج ایہناں نوں فیصل آبادی جگتاں لاواں، ویکھیو نال کیسیاں جگتاں لگدیاں۔ او کی حال چال نیں تہاڈے؟ ہور سب ٹھیک آ؟ ہور جی۔ ہاں بئی، مٹھا کراں رکھو تے۔ او بھائی، ایہہ بندہ، ایہہ جا رہیا ہوندا بھائی بس چ۔ او بھائی بابے نے لائی ہوندی سگرٹ۔ اوہنوں کہندا، "بابا، سگرٹ بند کر۔" اوہ کہندا، "میں کیہڑی اچی آواز چ لائی آ؟" او بلی دے سوہرے آیا، توں پچھے توں جگتاں پہلوں مارن لگ گیا وا۔ تینوں کہیا کیہنے ایتھے آ؟ بھیڑے منہ والے، بھیڈ دے منہ والے آ۔ کیا ایہہ؟ پٹھی چمچی دے منہ والا۔ منہ ویکھ۔ ایہنوں اک واری نا، ایہنوں اک واری بھائی لے گئے جنگ لڑن واسطے نال۔ اوتھے بھائی قبرستان کھڑ تے پتہ کی کہندا؟ کہندا، "جیہڑے اوہ آؤندے آ نا، اوہناں نوں تسیں نہیں ہلن دینا، جیہڑے ستے آ، ایہناں نوں میں نہیں اٹھن دینا۔" کون، میں؟ اچھا، مینوں جگت لائی۔ بھائی، ایہہ جا رہیا ہوندا بس دے وچ۔ اک بندے دی نا انج بانہہ باہر ہوندی، اوہنوں کہندا، "اوئے، بانہہ اندر کر۔" اوہنے جدوں بانہہ اندر کیتی تے ڈیلے باہر آ گئے۔ بھائی، ایہہ نا لیٹرین چ نا گن لے کے جاندا وا۔ میں پچھدا، "اوئے بھائی، لیٹرین چ گن کی کرنی؟" کہندے، "روز ای لینڈے گالاں کڈھ کے نس جاندے آ۔" میرے نال مقابلے؟ اچھا، توں تے رکشہ نہیں لے سکدا، توں تے سائیکل ای نہیں لے سکدا۔ ایہہ بھائی نے لیا ہوندا رکشہ، رکشہ لیا ہوندا۔ میں ایہنوں پچھیا، میں کہیا، "جانا ای؟" کہندا، "جانا تے ہے وا، باقی رکشے لاگے کون کھلوئے گا؟" اچھا، ایہنے بھائی لے لیا رکشہ، رکشہ لے کے تے قبرستان چ پا لیا۔ تے ایدھروں ایں تے ایدھروں ایں نوں، کہندا، "پہلی موٹر وے ویکھی آ جیہدے چ اینے جمپ آ۔" ایہہ بھائی چلے گیا اوتھے فوتگی تے، فوتگی تے چلے گیا تے کہندا، "میں تناں چونہہ دناں لئی مینوں،" کہندا، "فوتگی تے چلاں۔" میں کہیا، "اچھا چلو۔" اگے شام نوں ویکھیا تے گھر ٹریا پھرے۔ او میں کہیا، "توں تے فوتگی تے گیا سی۔" کہندا، "لے، میں فوتگی تے گیا سی، سارے آکھے روئی جاندے سی، مینوں کسے نے ہس کے بلایا ای نہیں۔" بھائی، ایہہ اپنے ابو دے نال جا رہیا ہوندا وا تالاب کول۔ جا کے کہندا، "بھائی، ابو، آہ پانی کتھے جاندا وا؟" اوہنے کہیا، "پت، ایہہ پانی ٹوٹیاں جاندا وا۔" اپنے ابو نوں دھکا دے کے کہندا، "امی، امی، ٹوٹیاں چلا، ابو آندا پیا۔" او بھائی، باہر گولی چلن ڈئی، دڑ دڑ دڑ، بندے مرن ڈئے۔ ایہہ بھائی ایہنے مچھردانی چکی تے اتے پا کے تے باہر آ گیا۔ ہن میں کہیا، باہر گولی چلن ڈئی آ۔ کہندا، "لے، مچھردانی تھانی تے مچھر نہیں لنگھدا تے گولی نے کتھوں لنگھنا؟" بھائی، ایہہ نا جا رہیا تے نا گٹر چ ڈگ گیا۔ میں کہیا، "چل ہتھ پھڑا۔" کہندا، "بھائی، شیمپو پھڑا۔" اچھا بھائی، یل ول آلی ٹور تے ابھرے ہوئے گوڈے، بھیڈ طرح آہنے تے آہ کوڑے پرپیٹے، آہ جداں ہوندے نیں کونی کنک دے سٹے۔ اچھا۔ ہاں۔ بھائی، ایہہ نا جاندا نا گٹر چ ڈگ جاندا۔ میں کہیا، "یار، ہتھ پھڑا، چل چلیے گھر نوں جتھے چلے سی۔" کہندا، "مجھے مست ماحول میں جینے دے، مجھے مست ماحول میں جینے دے۔" مینٹل ہو گیا، مینٹل ہو گیا۔ او بھائی، ایہہ نا آیا میرے کول بڑا پریشان۔ میں کہیا، "اوئے، پریشان کاہتوں آ آصف؟" کہندا، "یار، دعا کر یار، میری اک جگہ تے رقم پھسی آ، اوہ نکل آوے۔" میں کہیا، "کی ہویا سی؟" کہندا، "یار، میں 5 روپے منہ چ پائے سی، لنگھ گئے اگانہہ، تے ہن دعا کر نکل آؤن۔" اچھا بھائی۔ اچھا، اک دن ایہہ تے میں کھڑے ہوئے چوک وچ۔ ایہنے کی کہیا، دو کڑیاں آؤندیاں سی، کہندا، "لالا، لالا، اوہ کڑیاں بہت سوہنیاں وا۔" اوہ کڑی کول آ تے کہندی، "گنجے بھائی، اوہ ساڈے گھر دا پانی مکا وا، پانی تاں بھر تے لیا۔" کہندا، "باجی، مینوں امی نے گھروں کڈھیا، میں نہیں آؤنا۔" اچھا، ایہہ بندے نے لے لئی نویں موٹر سائیکل۔ ایہنے کہیا، جیہڑا نا میں روڈ تے چلانی آ، تے چلانی وی فل سپیڈ تے، چارے گیئر تے، 120 دی سپیڈ تے۔ بھائی، ایہنے نا روڈ تے جسلے چڑھیا وا نا، تے اس نگاہ ماری ایداں لمی رکھ تے، دو کڑیاں جا رہی سیگیاں روڈ تے۔ تے جسلے اپنا اوہناں دے کول تھوڑے جیہے اگے جا کے نا، ایہنے ماری بریک، اوہ بھج کے آئیاں کڑیاں ایہنوں اٹھان واسطے۔ تے کڑیے ہٹ جا، تے لین دا سٹائل۔ بہت ہو گئی ہے بھائی، بہت ہو گئی۔ اوہدا اوہنے مینوں بھرا آکھیا، میرے لئی تے فوت ہو گئی اے۔